کون آیا جدے آیا بغارام مسکرا پیا تقریر موگی ہے بولو کون سبحان اللہ نہ بولے تے سچی میں مڈوں شروع کر لینی اچھی کو سبحان اللہ ایک کون آیا جدے آیا بغارام مسکرا پیا چمندا آیا گیا والی بغارام مسکرا پیا الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام على أشرف الخلق وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا الأمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا اللهم نهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفذ منه عليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى أو كما قال الله تعالى في مقام آخر
الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وأزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون رنگ لگیں گے سارے زمانے نوں رنگ لگیں گے سارے زمانے نوں رنگ لگیں گے سارے زمانے نوں محبوب حق سبحان آیا قل نبی رسولاں دا بن کے قل نبی رسولاں دا بن کے ساڈا پاک نبی سلطان آیا سبحان اللہ رنگ لگیں گے سارے زمانے نوں تے سونے ورے گا نہ سونا آیا ہے شان سے جیا کسے نہ پایا ہے آقا ورے گا نہ سونا آیا ہے شان سے جیا کسے نہ پایا ہے جس دی تعریف توصیف دلی ارے شان تو رب دا قرآن آیا سبحان اللہ نعرہ تکبیر شان مصطفیٰ نعرہ تکبیر رنگ لگیں گے سارے زمانے نوں محبوب حق سبحان آیا اور ظلمت تے جگالت ہوئی ختم آیا ڈگے تے سونا شاہ امم ظلمت تے جگالت ہوئی ختم آیا ڈگے تے سونا شاہ امم ٹوٹ زور گئے شاہ زوران دے ٹوٹ زور گئے شاہ زوران دے بن کعبے دا نگران آیا رنگ لگیں گے سارے زمانے نوں محبوب حق سبحان آیا مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اڈ دی اس بابرکت محفل جس دے اندر سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے اندر رہ کر کے اساں انشاءاللہ او سونے دی عظمت نو آپ دی رفعت نو آپ دی بلندی نو بیان کرنے میری دعا ہے اللہ رب العالمین جن احباب نے اڈ دی اس بزم نو سجایا مسجد رحمان ادی انتظامیہ نمازی جماعتی احباب مسجد امام خطیب اہل محلہ اور علاقہ بھر دے معززین زیارت فرما رہے ہو علماء کرام سیاسی سماجی شخصیات اللہ رب العالمین سب دی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نہ لوا دے 1447 ہجری ربیع الاول دی آج 10 تاریخ ہے یعنی مغرب تو بعد 10 ربیع الاول شروع ہوگی
آج تو تقریباً 1500 سال قبل نبی رحمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم عرب دی دھرتی تے اس کائنات کے اندر تشریف لے کر کے آئے. اللہ رب العالمین نے اس مقام، اس شان، اس عظمت نال اپنے پیغمبر نو اس کائنات کے اندر مبعوث فرمایا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام آج تو 1500 سال قبل اس کائنات کے اندر تشریف لے آئے نے. 1500 سال گزر جان دے باوجود بھی اج بھی کو بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حیات طیبہ نو پڑھ کے او دے تے عمل کر کے اپنی زندگی نو خوبصورت بنا سکتا ہے. اللہ فرماتے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم وما ارسلناک الا رحمتا للعالمین. محبوب جی اساں تانوں ساری کائنات دے لوگاں واسطے بلکہ جہاناں واسطے رحمت بنا کے بھیجے. جویں نبی پاک جس دور دے اندر تشریف لے کے آئے آپ حضرت ابو بکر و عمر واسطے رحمت سن، اویں اج 1500 سال گزر جان دے باوجود بھی نبی پاک اپنے ہر امتی واسطے رحمت نے. او کیویں کہ اج بھی کو بھٹکیا ہویا نبی پاک دی سیرت نو اپنا کر کے سیدھا رستہ اختیار کر سکدا ہے. انج کہہ لو کوئی بندہ مشرک نبی پاک دی سیرت نو پڑھ کے موحد بن سکدا ہے. کوئی بدعتی بندہ آپ دی سیرت نو اپنا کے متبع سنت بن سکدا ہے. کوئی بے حیائی تے کماں دے اندر رہن والا بندہ آپ دی سیرت نو پڑھ کے حیادار بن سکدے. کوئی غلط کاریاں دے اندر جان والا نبی پاک دی سیرت نو پڑھ کے مسجد وال کے چل کے آن والا بن سکدے. نبی پاک علیہ الصلوۃ والسلام اس کائنات کے اندر اس قدر عظمت اور شان اور مقام لے کر کے آئے کہ اللہ تعالی نے سورہ ضحیٰ کے اندر فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی. اللہ فرماندے نے سونیو سانو چاشت دے ویلے دی قسم ہے، سانو رات دی قسم ہے جدوں چھا جائے. اللہ فرماندے نے سونیو اساں نہ تانوں چھڈے تے نہ تانوں اپنے آپ تو دور کیتے. محبوب جی تواڈے اگاد نالوں تواڈا انجام بہتر ہے. ان قریب تواڈا رب تانوں اتنا دے گا کہ تسی راضی ہو جاؤ گے. تے نال ہی اللہ فرماندے نے الم یجدک یتیما فآوی. سونیو اساں کیا تانوں یتیم پیدا کر کے عظمتاں نہیں عطا کیتیاں؟ یتیم پیدا کر کے کیا شاناں نہیں عطا کیتیاں؟ کی شاناں عطا کیتیاں اللہ نے اپنے محبوب نو؟ ذرا قرآن سنیا جے امام تازہ کرنا. حبیب کبریا جناب محمد صلی اللہ، سارے درود پاک پڑھو صلی اللہ. او بندہ بڑا وڈا کنجوس تے بخیل ہے جدے سامنے سونے دا ذکر کیتا جائے تے آپ دی ذات تے درود پاک نہ پڑھے. اپنے دائیں بائیں دیکھ لیا جے ساڈی محفل دے اندر کوئی کنجوس بندہ تے نہیں بیٹھا. ساڈے اندر برادری دے اندر کوئی رشتہ داراں سجن یاراں دے اندر کنجوس بندہ ہوئے نا او دے نال رشتہ داری کوئی نہیں کردا. جیڑا نبی پاک دا نام سن کے درود پاک نہ پڑھے او دے نالوں بخیل تے کنجوس بندہ کائنات دے اندر کوئی نہیں. سونے دا نام سن کے درود پاک پڑھنے مینوں خوش کرن واسطے نہیں بلکہ آسمانہ تو اللہ دیا رحمتاں سمیٹن واسطے. کیونکہ نبی پاک نے فرمایا جڑا بندہ میرے تے ایک واری درود پاک پڑھ دے اللہ او دے تے 10 رحمتاں دا نزول کر دے. ایک اور حدیث نبی پاک فرماتے نے اول الناس بی یوم القیامہ اکثرہم علی صلاۃ. فرمایا دنیا تے جتنا زیادہ میرے تے درود پاک پڑھو گے قیامت والے دن اتنا زیادہ میرے قریب ہوگے. ایک اور حدیث نبی پاک نے فرمایا زیادہ تو زیادہ
آندا میرے تے درود پاک پڑھو. رحم بڑی لمبی حدیث ہے لیکن مفہوم بیان کر رہے ہیں. آپ فرماندے نے کثرت نال میرے تے درود پاک پڑھو, اللہ تواڈے گناہاں نوں بھی معاف کر دے گا, اللہ تواڈیاں پریشانیاں بھی دور کر دے گا. ایک اور حدیث نبی پاک نے فرمایا جڑا بندہ میرے تے درود پاک پڑھنا بھول گیا وہ جنت دا رستہ بھول گیا. ہن میں 2-3 منٹاں دے اندر 4-5 حدیثاں درود پاک دے حوالے تانوں سنا دتیاں نے. بد نصیب ہی وہ بندہ جڑا نبی پاک دا نام سن کے درود پاک نہ پڑھے. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم, اللہ تعالی نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم إصرہم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أرسل معه أولئك هم المفلحون. اللہ فرماتے ہیں اے لوگ اس رسول دی پیروی کر دینے. میرے وال توجہ کرنا, سورۃ الاعراف آیت نمبر 157 ہے. اللہ فرماتے ہیں اے لوگ اس رسول دی پیروی کر دینے جو نبی الامی بن کے آئے نے, یعنی نبی پاک نے صلاۃ و سلام دی آمد دا تذکرہ ہو رہی ہے. اللہ تعالی نے نبی پاک نے صلاۃ و سلام نو اس آیا مبارکہ دے اندر نبی الامی آکھے آئے. امی دا لفظی معنی ان پڑھ بن دے, جدوں عام کسے بندے تے لفظ امی بولیا جاندے او دا معنی ان پڑھ ہویا کر دے. جدوں نبی پاک دی ذات تے لفظ امی بولیا جاندے میرے پیغمبر دی صفت بن جاندے, کیونکہ نبی پاک نے دنیا دے کسے استاد کول نہیں پڑھیا. میرے پیغمبر نو پڑھان والا کون ہے؟ او بولو کون ہے؟ میرے پیغمبر نو پڑھان والا کون ہے؟ میرے پیغمبر نو سکھان والا اللہ ہے. صدقے جاواں اس بات نے اللہ فرماندے نے فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی, فرمایا او لوگ اس رسول دی پیروی کردے نے جو نبی الامی بن کے آئے. صدقے جاواں نبی پاک نبی الامی بن کے آئے نے تے انہاں لوگاں والا آئے نے جنہاں لوگاں دا تذکرہ بھی اللہ نے قرآن پاک دے اندر فرمایا. فرمایا هو الذی بعث فی الامین رسولا. فرمایا او ذات جنہیں مبعوث فرمایا اپنے رسول لو امیین لوگاں وال, نبی پاک امی تے آپ امیین لوگاں وال نبی بن کے آئے, رسول بن کے آئے. تے میرے پیغمبر نے انہاں ان پڑھ لوگاں نو ایڈی سونی تعلیم دیتی ہے, ایڈی سونی تہذیب دیتی ہے, ایڈا سونا کلمہ دیتا ہے, ایڈا سونا دین دیتا ہے, ایڈا سونا معاشرہ دیتا ہے. حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ فرمایا کر دے سن عمر ایک وقت سی تینوں اٹھ بھی نہیں سی چرانے آندے, نبی پاک دا کلمہ پڑھے آئے, میرے پیغمبر دی تعلیمات نو سینے لگائے. جس عمر نو اٹھ نہیں سی چرانے آندے میرے پیغمبر دی تعلیم تے آپ دے کلمہ پڑھن دے برکت دے نال اللہ تعالی نے اس عمر نو 22.5 لاکھ مربع میل دا حکمران بڑا چھڑے آئے. اللہ اکبر اللہ اے جی میرے پیغمبر دی صلاۃ و سلام دی آمد رحمت کائنات نے صلاۃ و سلام کے سمداد نال تشریف لے کے آئے. اگے اللہ فرماندے نے الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل. فرمایا یہ اس رسول دے تابعدار بنے نے جنہاں دا تذکرہ انہاں اس رسول دے آن تو پہلا اپنیاں کتاباں دے اندر پڑھ لیے, انجیل دے اندر پڑھ لیے, اللہ اکبر اللہ تورات دے اندر پڑھ لیے. ادھر میرے ول ویکھیا جے نبی پاک دنیا تے نہیں
نہیں سنائے آپ دی آمد دے تذکرے اللہ نے تراب دے اندر پہلے ہی کر چھڑے نے میرے پیغمبر دنیا تے نہیں سنائے آپ دی آمد دے تذکرے اللہ تعالی نے آپ دے آن تو پہلا انجیل دے اندر کر دیتے بلکہ ابن خبان دی حسن درجے دی روایت ہے سیدنا قدر تیرے بعد بن ساریہ رضی اللہ تعالی کو بیان کر دینے نبی پاک نے فرمایا انی عند اللہ انا خاتم النبیین انا خاتم النبیین وان آدم لمنجدل فی دینتی نبی پاک فرماتے نے میں اللہ دے ہاں او تو دا خاتم النبیین لکھیاں گویاں جدوں خلتا قدر تے آدم دی مٹی گوئی ہوئی سی یعنی نبی پاک نہیں سنائے میرے پیغمبر دی ختم نبوت اللہ تعالی نے پہلے ہی بیان کر چھڑیے اللہ اکبر اللہ میرے پیغمبر خاتم النبیین بن کے آئے آپ نے آن تو پہلا آپ دی اس صفت دا آپ دی اس خوبی دا آپ دے سے ذات دا اللہ تعالی نے تذکرہ کر دیتا یہ ضمن گل آئی تے میں سمجھا دینا چاہنا اے گل یاد رکھیں آڈے وہ بندہ 5 نمازاں پڑھن والا ہوئے اشراق بھی پڑھدا ہوئے تے تہجد بھی پڑھدا ہوئے ہر سال تے حج تے جامدا ہوئے ہر سال جناب حج عمرے کرے تلاوتاں کرے عبادتاں کرے سخاوتاں کرے رج رج کے نیکیاں کرے اگر او دا عقیدہ ختم نبوت نہیں تے او دے کسی عمل دا مول پینا او دے کسی عمل دا مول نہیں پینا کیونکہ اللہ نے اعلان کر دیتا ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین نعرہ تکبیر نعرہ تکبیر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت شان رسالت شان صحابہ عظمت اہل بیت نعرہ تکبیر قاری احمد حسن ساجد صاحب حضرت اللہ تواڈی محبت قبول کرے تسی ہن نعرہ سپیکر وچ نہیں لانا انہاں آپے بولنا ہے انشاءاللہ نعرے تو بغیر بولنے اللہ توجہ کرنا اللہ فرماندے نے سونےو اساں تانوں خاتم النبیین بنایا ہن قیامت آئے گی نبی پاک دے آ جان دے بعد کوئی نبی آ سکدا گاج کے بولو آ سکدا جے کو روڑا ہے تے نہ بولو جے ایمان ہے تے پھر گاج کے بولو نبی پاک دے بعد کوئی نبی آ سکدا میرے پیغمبر آ گئے نے ہن قیامت آنی ہے نبی نہیں آ سکدا پھر میں محبت نال شروع دے اندر کہہ دینا چاہنا بن کے تاریکیوں میں سے آ گئے بن کے تاریکیوں میں سے آ گئے بن کے تاریکیوں میں سے آ گئے مصطفیٰ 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 آ گئے مصطفیٰ مصطفیٰ انشاءاللہ تسی بولو گے میں گارنٹی نال کہنا بولو گے تے محبت نال بولو گے بن کے تاریکیوں میں سے آ گئے بن کے تاریکیوں میں سے آ گئے مصطفیٰ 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 آ گئے اور گود میں ان کو لے کر کہیں ساتھیا گود میں ان کو لے کر کہیں ساتھیا کیا دیکھیے غسل کی انتہا آ گئے دیکھیے علی تک بھی کئی سنگ تے پہنے بولن لگیاں وہ قادی سنگیا کرو ٹک ٹاک تے بےہودہ ویڈیو لگان لگیاں سنگیا کرو ماپیاں دے سامنے بدتمیزی کر لگیاں سنگیا کرو گالیاں کڈن لگیاں سنگیا کرو لوگاں دے رستے روکن لگیاں سنگیا کرو لوگاں دیاں تیاں بہناں وال بریاں نظراں تکن لگیاں نبی پاک دی نعت سن کے سبحان اللہ کہن دی قادی سانگے ذرا محبت نال سجا چکے کو سبحان اللہ بن کے تاریکیوں میں سے آ گئے ذرا مل کے پڑھو نہ بن کے تاریکیوں میں سے آ گئے مصطفیٰ
مصطفیٰ تساں 3 واری میرے نال پڑھنا ہے مصطفیٰ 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 آ گئے سارے بولنے تے گل لگے چلنی ہے مصطفیٰ تواڈی آواز میرے کنا تک آنی چاہیے مصطفیٰ ماشاءاللہ سٹیج تو پوری آواز آ رہی ہے جنہیں سٹیج تو آ رہی ہے مجمع وچوں بھی آئے مصطفیٰ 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 آ گئے مصطفیٰ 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 آ گئے اگر تواڈا عقیدہ میرے عقیدے نال میچ ہوندا ہوئے تے کھل کے گواہی پانی ہے اب کسی بھی نبی کی ضرورت نہیں اب کسی بھی نبی کی ضرورت نہیں اب کسی بھی نبی کی ضرورت نہیں کیونکہ اب خاتم الانبیاء آ گئے کیونکہ اب خاتم الانبیاء آ گئے مصطفیٰ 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 آ گئے نبی پاک آئے کس امداد نال آئے کنیاں شانہ لے کے آئے میرے پیغمبر فرماندے نے اللہ تعالیٰ نے میں نے ادو ہی خاتم النبی لکھ دیتا تھی حضرت آدم علیہ السلام دی مٹی علی تک گوئی ہوئی سی اگے میرے پیغمبر فرماندے نے وَدَعْوَتُ ابراہیم میں اپنے باپ ابراہیم دیاں دعاواں دا سمر بن کے آیا کیڑیاں دعاواں اللہ دے خلیل نے جنوں اللہ دے گھر بیت اللہ دی تعمیر کر لی تے پتہ کی کہندے نے وعباس فیہم رسولا انشاءاللہ میرا تواڈا وعدہ ہے جنی دیر تک ایتھے بیٹھا رہاں گا یا اللہ دا قرآن پڑھاں گا یا نبی پاک دی حدیث پڑھاں گا اگر لات بھی ہوئے گی تے قرآن و حدیث دا ترجمہ ہوئے گا میرے پیغمبر فرماندے نے میں اپنے بابا ابراہیم دیاں دعاواں دا سمر بن کے آیا پھر نبی پاک فرماندے نے وا بشارات عیسیٰ میں حضرت عیسیٰ دیاں بشارتاں بن کے آیا یعنی اللہ دے پیغمبر حضرت عیسیٰ نے نبی پاک نے سلام دے آن تو پہلے ہی آتیاں بشارتاں دے چھڑیاں نے اللہ دا قرآن اعلان کر رہے ہیں اللہ فرماتے نے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِهِ اسْمُهُ احمد حضرت عیسیٰ فرماندے نے میں میری قوم دے لوگوں میں تانوں اپنے بعد ایک نبی دیاں خوشخبریاں دینا وا جدا نام احمد ہوئے گا نبی پاک دا زمین تے نام محمد ہے آسمانہ تے نام میرے پیغمبر دا احمد ہے حضرت عیسیٰ فرماندے نے میرے بعد ایک نبی آئے گا او دا نام احمد ہوئے گا پڑھو نا صلی اللہ علیہ وسلم اللہ دی قسم حضرت عیسیٰ نے نبی پاک دی آمدیاں بشارتاں دی دیاں نے اور میرے پیغمبر نے فرمایا اللہ تعالی نے حضرت عیسیٰ علیہ السلام نو زندہ آسمانہ تے اٹھا لیا قرب قیامت حضرت عیسیٰ علیہ السلام دا دمشق دی ایک مسجد مینار تے نزول ہوئے گا مقامی لوگ سیڑھی لگا کر کے انہاں نوں نیچے اتارن گے فجر دی نماز دا ٹائم ہوگا صحیح مسلم دی روایت ہے فجر دی نماز دا ٹائم ہوئے گا امام مہدی مصلی تے کھڑے ہون گے حضرت عیسیٰ مسجد کے اندر داخل ہون گے انہاں دے والاں تے پانی دے قطرے گرے ہون گے جنہیں دادا کو بندہ غسل کر کے آئے حضرت عیسیٰ چل دے جنوں قریب آن گے امام مہدی پہچان لین گے تے کہن گے در جی آؤ نا تسی اللہ دے پیغمبر ہو آؤ اج ساڈی امامت کراؤ سانو نماز پڑھاؤ اوے فیصلہ بادیو اللہ دی قسم میں اپنے مرشد تو صدقے جاواں میں اپنے پیر تو صدقے جاواں میں اپنے راہبر تے قائد تو صدقے جاواں میں اپنے نبی تو صدقے جاواں میں اپنے رسول تو صدقے جاواں
رب تعالی نے سانو پیغمبر عطا کیتا ہے جنہاں دی عظمتاں تے شاناں نو رب دے پیغمبر بھی من دے گئے نے حضرت عیسیٰ امام مہدی نو کہن گے مہدی نماز تو پڑھائے گا میں تیرے پیچھے پڑھاں گا او دی وجہ ہے اج میں امام بن کے نہیں آیا اج میں محمد دا غلام بن کے آیا ہوں صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماندے نے میں قدرتی شادیاں بشارتاں بن کے آیا ہاں میں قدرتی شادیاں بشارتاں نبی پاک دنیا تے نہیں سنائے میرے پیغمبر دی آمد دے تذکرے آتے آن تو پہلے ہی ہوندے پہلے کلے نبی پاک دی ذات دے تذکرے نہیں ہو رہے بلکہ میرے پیغمبر دی سیرت دے بھی تذکرے ہو رہے ایتھے میں سلسلہ تو صحیح مستدرک علی صحیح گین دی روایت تواڈے سامنے رکھنا چاہواں سیدنا حضرت عبداللہ بن سلام رضی اللہ عنہ کو بیان کر دینے جدوں اللہ تعالی نے حضرت زید بن ثانہ رضی اللہ عنہ کو دنال بھلائی دا ارادہ کیتا نا حضرت زید رضی اللہ عنہ کو اپنے اسلام میں آن دا خود واقعہ بیان کر دینے فرمان دینے میں نبی پاک علیہ السلام دا مدینہ پاک دے بازار دے اندر رخ انور ویکھیا پہلی مرتبہ میں نبی پاک دا چہرہ ویکھیا ہے فرماتے نے عرفتھا فی وجہ محمد صلی اللہ علیہ وسلم ہی نہ نظرت الیہ فرماتے نے میں نبی پاک دا چہرہ ویکھے تے آپ دا چہرہ ویکھ کے پہچان گیا اے اللہ دے سچے رسول نے ہائے میرے پیغمبر دا چہرہ کنا کو سونا ہونا ہے اللہ اکبر زید فرماتے نے میں سونے دا چہرہ ویکھیا تے میں پہچان گیا اللہ دے سچے رسول دی وجہ کیا ہے کہ زید یہودیاں دے عالم سن انہاں پہلیاں کتاباں دے اندر نبی پاک دی آپ دی صورت نو پڑھیا سی آپ دے حلیہ مبارک نو پڑھیا سی اللہ اکبر اللہ تے پتہ جے نا نبی پاک دا چہرہ کڈا سونا چہرہ اللہ فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اللہ فرماتے نے سونیو اساں تانوں چمکدا ہویا سورج بنایا جویں سورج چڑھ جائے تے ہنیرے مک جاندے نے میرے پیغمبر دی ختم نبوت دا سورج چڑھے اللہ نے شرک دے ہنیرے مکا دیتے نے ایڈا سونا اللہ تعالی نے میرے پیغمبر نو بنائے اللہ دی قسم جڑا نبی پاک نو ویکھ لیندا سی میرے پیغمبر دا ہو جاندا سی بلکہ کئی میرے پیغمبر دے صحابہ آپ دا چہرہ ویکھ کے کہندے نے سونیو تہاڈا مکھڑا ویکھ کے سانو ساڈیاں ٹینشناں تے پریشانیاں بھول جاندیاں نے گل نبی پاک دے رخ انور دی آئی ہے تے میں دل دے خطوں مجبور ہاں اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرا دا پاک سینہ چہرہ زہا بنایا اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرا دا پاک سینہ چہرہ زہا بنایا چل چودویں دے نالوں چمکے سونی پیشانی رب نے بنایا مکھڑا سونا سونا نورانی چن چودویں دے نالوں چن چودویں دے نالوں چمکے سونی پیشانی رب نے بنایا سونا مکھڑا دیدا نورانی تک تک کے سونا مکھڑا ہائے تک تک کے سونا مکھڑا دکھیاں نے چین پایا نشرا دا پاک سینہ چگرا سہا بنایا اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرا دا پاک سینہ چگرا سہا بنایا خوشی کو سبحان اللہ
اللہ تو انو سلامت رہو پتر بیٹھ جا بہ کے ویڈیو بنانی اے چھوٹے چھوٹے بچے کے بٹھائے نے بار بار اٹھتے نے میں ڈسٹرب ہو رہے ہیں او نوجوان پیچھے کھڑے نے میں انہوں کی درخواست کرانگا اگے آ جاؤ لاگے آ جاؤ میں کچھ نہیں کہندا اللہ دی قسم کچھ نہیں کہندا ایتھے آ جاؤ اللہ تہاڈیاں جوانیاں وچ برکت فرمائے اللہ تہاڈے تے اپنیاں خاص جڑے پیچھے نوجوان کھڑے نے اگے آ جاؤ اللہ تعالی جزا خیر عطا فرمائے توجہ کرنا توجہ ہے ماشاءاللہ وہ لے تک میں تقریر سیدھی کرنے ہیں تقریر شروع کرنی ہے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ساڈی ایتھوں سپیکر نوں بالکل نہیں چھیڑنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام اس کائنات دے اندر تشریف لے کے آئے آپ دے آن تو پہلا آپ دی صورت دا تذکرہ بھی کتاباں تورات انجیل دے اندر موجود آپ دی سیرت دا تذکرہ بھی آپ دے آن تو پہلا تورات انجیل دے اندر موجود زید فرماندے نے میں نبی پاک نے الصلوۃ والسلام دا چہرہ ویکھیا نا تے میں پہچان گیا اللہ دے سچے رسول نے پہلیاں کتاباں دے اندر میں نبی پاک دیاں سیرت دیاں دو گلاں پڑھیاں سن آپ دیاں دو خوبیاں پڑھیاں سن تے ہن میں نبی پاک نے الصلوۃ والسلام دیاں دو خوبیاں ویکھن واسطے نبی پاک دے قریب رہنا شروع کر دیتا او خوبیاں کیڑیاں سن جڑا اللہ دا آخری نبی ہوئے گا انہوں جنہ بھی گسوں دے سامنے جنہ بھی کوئی جہالت نال پیش آئے گا وہ اتنا محبت نال پیش آئے گا وہ اللہ دا آخری نبی وہ جڑا بھی جتنا بھی وہ دنال گسے نال پیش آئے گا اتنا ہی محبت نال پیش آئے گا اس پیغمبر دے گسے تے اس پیغمبر دا حلم غالب آ جائے گا اے دو خوبیاں نبی پاک دیاں ویکھن واسطے یہودی عالم نے فرماندے نے میں نبی پاک دے نیڑے نیڑے بینا شروع کر دیتا اللہ دا واسطہ جے فیصلہ بادیوں میرے پیغمبر دی سیرت دا پیغام نوٹ کرے آجے رحمت کائنات دی زندگی تے آپ دے مقام نو سمجھی آجے حضرت زید فرماندے نے اے یہودیاں دے عالم نے پر میں نبی پاک دے کوڑ کوڑ بینا شروع کر دیتا میرے پیغمبر دے کوڑ کوڑ بینا شروع کر دیتا رہنا شروع کر دیتا ایک دن مدینہ پاک دے بازار دے اندر میریاں ملاقاتاں نبی پاک نال ہو گئیاں نے یعنی نبی پاک ایک اپنے صحابی کولے کھڑے نے سواری تے سوار نے نبی پاک نال گلاں کر دے پے نے تے میرے پیغمبر نو کہندے نے سونےو میں فلاں علاقے دے لوگاں نو اسلام دی دعوت دتی ہے او کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے محبوب جی انہاں دے حالات بڑے ماڑے نے انہاں دے نال کو معاونت کیتی جائے قریب سیدنا علی رضی اللہ تعالی کھڑے نے کہندے نے سونےو بیت المال تے خالی ہے انہاں مسلماناں دی مدد کتھوں کیتی جائے گی زید کہندے نے میرے کولے تھیلی ہے تے میری تھیلی دے اندر 80 مسکال سونے دے سکے نے اے سکے نکال کر کے میں نبی پاک نو دے دیتے میں کہ سونے دیاں کھجوراں خرید لو تے اپنے انہاں مسلماناں امتیاں ول بھیج دیو فلاں دن میرا کردہ بطور کھجوراں واپس کر دینا نبی پاک نے کھجوراں لے کے اپنے انہاں امتیاں ول روانہ کر دتیاں نے تے جناب حضرت زید فرماتے نے تیسری مرتبہ پھر نبی پاک نال مدینہ پاک دے بازار دے اندر ملاقاتاں ہو گئیاں نے اللہ اکبر اللہ فرماندے نے ہلے تک کچھ دن باقی سن کردہ لین دے اندر میں او جڑیاں تو خوبیاں پہلیاں کتاباں دے اندر پڑھیاں سن رحمت کائنات دیاں او خوبیاں ویکھن واسطے میں آپ دی چادر پکڑ لیے آپ دی قمیض دے پلو تو پکڑ کر کے کھچنا شروع کر دیتا ہے کہ میں کہنا محمد میرا کردہ جلدی دینا سردار عبد المطلب دی اولاد کردہ دین دے معاملے دے اندر بڑی ٹال مٹول کر دیے زید کہندے نے میں نبی پاک دا چہرہ وینا قریب حضرت عمر کھڑے نے انہاں اپنی تلوار نو ہاتھ پا لیے کہندے نے اللہ دیا دشمنا اپنا کپ نبی پاک دے جسم تو پیچھے کر لے ورنہ میں تیری گردن تن تو جدا کر دیاں گا زید کہندے نے میں نبی پاک دے چہرے وال ویکھیا کدی عمر وال وینا تے کدی نبی پاک وال وینا عمر دی زبان وچوں جدوں قتل دی دھمکی میرے پیغمبر نے سنی نا تے میرے پیغمبر مسکرا پے میرے پیغمبر مسکرا پے میرے پیغمبر مسکرا پے اور فیصلہ بادیو اج 1500 سال بعد اسی مدینے دیاں گلیاں جنڈر جانے ہاں انہاں گلیاں نو ویکھ کے سانو واپس آن نو دل نہیں کردا صحابہ تو صدقے جاواں جنہاں میرے محمد نو ویکھیا وی ہے تے نبی پاک نو مسکراندے
یہودیاں ویکھے آئے صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر مسکرائے نے تے زید کہندے نے آپ نالے مسکرا رہے نے نالے عمر وال ویندے پے نے تے نالے آپ فرماندے نے عمر تینوں انج نہیں سی کرنا چاہیدا تینوں تے چاہیدا سی مینوں کہندا سونے دا کردا جلدی ادا کر دیو اونوں کہندا تو کر دے دا تقاضا اچھے طریقے نال کر ہن عمر انج کر زید نوں نال لے لا اے جڑا کردا دینا کردا بھی کھجوراں تول کے دے دے تے اینوں 20 سا کھجوراں ود دینیاں نے جڑی تو قتل دی دھمکی لائی ہے حضرت زید فرماندے نے عمر نے مینوں نال لے لیے چلدیاں بیت المال دے اندر جا کے کھجوراں تول کے دے دتیاں نے تے 20 سا کھجوراں ود دین لگے نا حضرت عمر میں کہ عمر میرا تے کردا پورا ہو گیا 20 سا کھجوراں ود کیوں دیندے پے ہو حضرت عمر فرماندے نے مینوں نبی پاک نے حکم فرمایا سی میں جڑی تینوں قتل دی دھمکی لائی ہے بدلے دے اندر تینوں 20 سا کھجوراں ود دیواں تے زید رو پے رو کر کے کہندے نے عمر مینوں پہچانے حضرت عمر فرماندے نے میں تے نہیں تینوں جاندا زید کہندے نے میرا نام زید بن ثانہ ہے میں یہودیاں دا بڑا بڑا عالم ہاں حضرت زید رضی اللہ تعالی فرماندے نے میری زبان وچوں حضرت عمر نے گل سنی نا عمر کہندے نے زید ایڈا بڑا یہودیاں دا عالم ہو کے تے ساڈے نبی پاک نال بدتمیزیاں کردا پیا سے ساڈے نبی پاک نال بڑے تلخ لہجے نال پیش آندا پیا سے گل کی ہے زید کہندے نے عمر عرفتہ فی وجہ محمد صلی اللہ علیہ وسلم ہی نہ نظرت الیہ عمر میں نبی پاک نو تو ہی پہچان لیا سی جدوں نبی پاک دا چہرہ ویکھیا سی آپ دی صورت ویکھ کے آپ کو پہچان گیا سا کہ اللہ دے نبی نے آپ دی سیرت دیاں دو گلاں ویکھنا چاہندا سا آپ دی سیرت دیاں دو خوبیاں ویکھنا چاہندا سا تے کردا دے کہ میں نبی پاک دیاں او وی دو خوبیاں ویکھ لیاں نے میں غصے نال پیش آیا تے سونا محبت نال پیش آئے میں جہالت نال پیش آیا ہاں تے سونا پیار نال پیش آئے عمر گواہ ہو جا انی اشکیتو کا رضیت باللہ ربن وبالاسلام دینن وبمحمد نبیا عمر گواہ جا اج تو بعد میں اللہ نو رب من کے راضی اسلام نو دین من کے راضی محمد پاک نو اللہ دا نبی من کے راضی عمر تینوں پتہ ہے میرے کولے دولتاں بڑیاں نے اج تو بعد میریاں ساریاں دولتاں وی تواڈیاں نے تے میں وی تواڈا واں ہن انج کرنا مینوں اپنے نبی پاک دے کولے لے جاؤ حضرت عمر نے نال لے میرے پیغمبر دے کول آئے اپنی ساری داستان سنائی تے میرے پیغمبر دے سامنے بیٹھ کے پڑھدے نے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ جدوں نبی پاک دے کول آئے سن ادوں یہودی عالم سن جدوں میرے پیغمبر دی سیرت ویکھیے تے کلمہ پڑھ کے صحابی رسول بن جاندے نے اے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سیرت صورت گل آئیے تے میرا دل کردا ہے محبت دی گرا لا جاواں صورت جگانو سونی سیرت قرآن لوگو اسی کو سبحان اللہ کھچ کے کو سبحان اللہ زید جدو نبی پاک دے کول آئے سن ادوں کی سن یہودی سن تے جو نبی پاک دی سیرت صورت ویکھی تے کلمہ پڑھ کے کی بن گئے تے آپ دی جڑی سیرت دیاں دو گلاں پتہ کی سی وہ آپ دی برداشت سی کی سی او بولو کی سی نبی پاک نال جنہ بھی انہاں غصہ کیتا میرے پیغمبر نے کو غصہ کیتا انہیں جنی بھی جہالت کیتی نبی پاک نے کو جہالت دا جواب جہالت نال دیتا ایہو وجہ نبی پاک دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے تے اج مسلمان ساڈا وہابیاں دیوبندیاں بریلویاں دا کی حال ہے ہر بندہ کہندا میں نبی پاک نال پیار کرنا وہابی کہندے نے اسی سب تو وڈے نبی پاک دے محب ہاں دیوبندی کہندے نے اسی سب تو وڈے نبی پاک دے محب ہاں بریلوی کہندے نے اسی سب تو وڈے محب ہاں تے ساڈی کفیت کی پتہ کی ہے ساڈے وچ برداشت اتنی ہے اسی 30 روپیاں دی خاطر دو جواناں دا قتل کر چھڈنے
اسی مسلمان ہیں تسی ویکھیا نہیں رائے وینڈ دے علاقے دے اندر صرف 30 روپیاں دی خاطر 2 سکے بھراواں نو قتل کر دتا گیا اسی ان دے مسلمان ربیع الاول دا پیغام اے نہیں بھی سال بعد جلسہ کرا لیا ربیع الاول دا پیغام اے نہیں سال بعد محفل نعت کرا لی ربیع الاول دا پیغام صرف اے نہیں کہ سال بعد محفل میلاد کرا لیا اللہ دی قسمیں جڑا نبی پاک دا امتی ہوندا ہے او فصلی اور نسلی جناب نبی پاک نال محبت کرن والا نہیں ہوندا بلکہ او دا طریقہ کی ہوندا ہے او بدار دے اندر ٹریا جاندا ہوندا ہے محرم ہوئے سفر ہوئے ربیع الاول ہوئے ربیع الثانی ہوئے رمضان ہوئے شعبان ہوئے ذوالحج ہوئے ہر مہینے کے اندر وہ دے کردار تو نظر آندا ہے محمد عربی دا نوکر تے غلام جا رہے میں کہندا ہوں صرف بازار سجان نال گل نہیں بننی سانو اپنے کردار سجانے پینے کردار ساڈے مسلماناں دے ایڈے گندے نے ہر سال حج تے جاندا پر بہن دا حق دیندا تسی ویکھے ہونا غلام آباد دی ایک ویڈیو بڑی وائرل ہوئی ہے ایک 50-55 سال دی مائی ہے حال دعائی پا رہی ہے میڈیا تے کہندی ہے لوگوں میرا بھرا ہر سال حج تے جاندا ہے پر میرا حق وراثت دیندا اے بھی مسلمان اے بھی کہندا ہونا مینوں ربیع الاول دی آمد دی بڑی خوشی ہے اے بھی کہندا ہونا مینوں نبی پاک نال بڑا پیار ہے اللہ اکبر مرچاں دے اندر پورا رلا کے زہر بیچدا پیا تے کہندا میں نبی پاک دا محب ہاں اے آرٹیفیشل دودھ بڑا کے زہر مسلماناں دے گھراں دے اندر پہنچا رہے ہیں اے بھی کہندا میں نبی پاک نال پیار کرن والا 1 نمبر دوائی دے پیسے لے کے 8 نمبر دوائی بیچ کے اے بھی کہندا میں نبی پاک نال محبت کرن والا ہاں ملاوٹ کر کے دھوکا کر کے فراڈ کر کے رشوت لے کے سودی کاروبار کر کے بہناں دا حق کھا کے ماپیاں نو روا کے تے نبی پاک نال محبت دا دعویٰ کر دے میں کہنا اے دعوے تے ہو سکدے نے ایک جذباتی تے مسلمان ہو سکدا ہے لیکن نبی پاک دا سچا محب ہو سکدا نہیں ہو سکدا سچے محب ویکھنے نے تے بلال نو ویکھ لے جل دے انگاریاں تے لیٹے نے چربی پگل پگل کر کے انگارے بج گئے نے پر بلال دی محبت دے اندر کمی آئی خبیب سولی تے لٹ گئے نے لیکن محبت دے اندر کمی آئی حضرت سلمان نے کیڑا دکھ ہے جڑا برداشت نہیں کیتا لیکن محبت دے اندر کمی آئی تے ساڈے مسلماناں دا کی حال ہے غصہ نہ کرے اڈے ٹک ٹاک چینل وائرل ہو جائے نا ٹک ٹاک اکاؤنٹ وائرل ہو جائے ایڈا بد نصیب ہے ڈالر کمان دی خاطر لوگاں دے سامنے اپنی بہن لے آ کے پیش کر دیندا ویوز دی خاطر اپنی بیٹی لے آ کے پیش کر دیندا ویوز حاصل کرن دی خاطر اپنا گھر سارا گھر دا ماحول او مسلمان ٹیندا ہوندا سی مسلمان دیاں بیٹیاں پینڈیاں ہوندیاں سن جنہاں دے سراں دے والاں نو کدی سورج دیاں کرناں نہیں سی ویکھیا اج مسلمان چند ڈالراں دی خاطر اپنی عزت سارے جہان نو وکھاندا پیا کیسا مسلمان ہے کیسا نبی پاک نال پیار کرنے والا ہے نا ویر سونیا اللہ نے نبی پاک نو صورت بھی سونی دیتی ہے تے گج کے بولو سیرت بھی اسے واسطے میں سلام پیش کرنا مرکی جمعیت اہل حدیث سٹی فیصل آباد دی جماعت نو قائدین نو جنہ 5 اگست تو لے کے 5 ستمبر تک 10 دنوں کے اندر اعلان کیتے ہیں دل سے کرے قبول سیرت رسول دل سے کرے قبول دل سے کرے قبول اے ویکھو میں بیچ لگایا اپنے دل تے لگائے اے جویں میرے دل تے لگیا نا بیچ ایویں میرے دل دے اندر بھی نبی پاک دی سیرت دی محبت ہونی چاہیے میرے نبی دی سیرت دا پیار ہونا چاہیے اللہ اکبر اللہ عمل جمجر نظر آنا چاہیے اے نبی پاک دا پروانہ ہے اے نبی پاک دے منن والے اے میرے پیغمبر دے چان والے کیونکہ اللہ نے سونے نو صورت بھی سونی دتی تے سیرت بھی سونی دتی اللہ اس واسطے میں محبت نال کہنا چاہنا صورت جگانو سونی سیرت قرآن لوگو لگدا میری گلاں دا غصہ کر گئے ہو ہیں کوئی گل نہیں کر لیا تے پھر کی میں تے حقیقت کہن دا دیاں جنہاں نو گلاں چنگیاں لگیاں نے محبت نال کہو سبحان اللہ ماشاءاللہ تانوں سارے نوں چنگیاں لگیاں نے ذرا سستی لاؤ دوویں ہاتھ چوک کے کہو سبحان اللہ صورت جگانو سونی سیرت قرآن لوگو فلکوں فرشتے آئے بڑھ کے دربان لوگو آمینہ دا بیٹا
والی موڈے تے کملی کالی ختم نبوت والی ختم نبوت والی رب تو غیر شان پا لئی جس تے درود پڑھدا جس تے درود پڑھدا آپ رحمان لوگو صورت جگانو سونی صورت کدے تسی بھی میرے نال مل کے پڑھو نا اللہ دی قسم مداد ہے صورت جگانو سونی سیرت قرآن لوگو فلکوں فرشتے آئے بن کے دربان لوگو اور بڑا بڑا جملہ پڑھ لگا ماں جنہیں زندگی کے اندر کدی سبحان اللہ نہیں کہیں انشاءاللہ تڑپ کے کہے گا سبحان اللہ رات معراج والی سلیمان جے تختاں والے سب وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے رات معراج والی سلیمان جے تختاں والے سب وچ کھڑائے اللہ سب وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے آقا نو مصلا دے کے اے مدنی نو مصلا دے کے او سونے نو مصلا دے کے بنایا امام لوگو صورت جہانو سونی سیرت قرآن لوگو پھلکوں فرشتے آئے بن کے دربان لوگو اور بڑا بڑا جملہ جے محبت نال سماعت فرمانا جابر دی ہنڈی وچوں مجمیر جاون والا اے جابر دی ہنڈی وچوں مجمیر جاون والا ترازواں دا ٹائم آوے امت بخشاون والا صدیق تے فاروق لے لے صدیق تے فاروق لے لے ونڈن گے جام لوگو صورت جگانو سونی صدقے جاواں نبی پاک نے صلوات و سلام دی ذات دا اور آپ دے کردار دا تذکرہ آپ دے آن تو پہلے ہی تراب دے اندر انجیل دے اندر اسے وقت نبی پاک فرماندے نے میرے آن تو پہلا ہی حضرت آدم دی مٹی کوئی ہوئی سی اللہ نے میں نو خاتم النبی لکھ دیتا میں دنیا تے نہیں سنایا میرے باپ نے حضرت ابراہیم نے دعاواں کیتیاں آپ فرماتے نے میں قدرتی شادیاں بشارتاں بن کے آیا تے توجہ کرے آجے اسے حدیث دا آخری حصہ نبی پاک فرماتے نے میں اپنی ماں آمنہ دا خواب بن کے آیا ہوں میں اپنی ماں آمنہ دا میں اپنی دا خواب بن کے آیا کیڑا خواب میرے پیغمبر فرماندے نے جڑا میری امی نے وقت ولادت ویکھیا ماں آمنہ دے جسم دے اندروں روشنی نکلی ہے جدے نال شام دے محلات بھی روشن ہو گئے جدے نال شام دے محلات بھی روشن ہو گئے اللہ دے قرآن نے بیان کیتا اللہ فرماتے نے فالذین آمنوا بہ وعزروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معہ اولئک هم المفلحون لوگ اس
نبی تے ایمان لے کے آندے نے سونے دا ادب کردے نے احترام کردے نے عزت کردے نے تے اس نور دی پیروی کردے نے جڑا نور اسی آسماناں تو نازل کیتا یعنی قرآن بھی نور ہے حدیث بھی نور ہے میرے پیغمبر السلام اس کائنات کے اندر تشریف لے کر کے آئے پھر کائنات دے لوگوں میرے پیغمبر واسطے اللہ تعالی نے ایک ایک چیز نو چنیا ہے ایک ایک چیز نو چنیا ہے جویں آپ دے آن تو پہلا نبی پاک دی آمد دے تذکرے نبی پاک واسطے رب تعالی نے ایک ایک چیز دے انتخاب فرمایا اللہ تعالی نے جدوں میرے پیغمبر واسطے خاندان دا انتخاب کیتا نا سنیا جی اللہ دا قرآن تے امام ادا کرنا اللہ فرماتے نے ان اللہ اصطفى آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین فرمایا اولاد آدم دنو اسی دو خانداناں نو چنیا توجہ اولاد آدم دنو اللہ فرماندے نے اسی دو خانداناں نو چنیا ایک حضرت آل عمران ایک حضرت ابراہیم دی حضرت ابراہیم نے آل ابراہیم تے آل ابراہیم دنو اللہ تعالی نے زیادہ عظمتاں حضرت ابراہیم تے حضرت ابراہیم دی آل نو دتیاں صحیح مسلم دی روایت حضرت واصلہ بن اسقا فرماندے نے نبی پاک نے فرمایا اللہ تعالی نے حضرت ابراہیم دی اولاد حضرت اسماعیل دے انتخاب کیتا حضرت اسماعیل دی اولاد دے اندروں بنی کنانہ دے انتخاب کیتا بنی کنانہ دے اندروں اللہ تعالی نے قریش دے انتخاب کیتا قریش دے اندروں اللہ تعالی نے بنی ہاشم دے انتخاب کیتا تے میرے پیغمبر فرماندے نے بنی ہاشم دے اندروں اللہ تعالی نے میں محمد دے انتخاب کیتا صلی اللہ علیہ وسلم اے حدیث تے قرآن پاک دی آیت دا ترجمہ بن دے ساری کائنات ایک پاسے میرے محمد پاک دی ذات پاک ایک پاسے ساری کائنات مل کے نبی پاک دی عظمت دا مقابلہ کر سکتی ساری کائنات میرے پیغمبر دی عظمت دا مقابلہ نہیں کر سکتی آئیے حضرات ان اللہ تعالی نے میرے پیغمبر واسطے شہر دے انتخاب کیتا جس شہر دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام پیدا ہوئے اس شہر دے بارے اللہ فرماتے ہیں ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اللہ تعالی نے مکے شہر دے اندر نبی پاک نو پیدا کیتا او شہر جڑا خدائیت دا مرکز ہے جتھے بندہ جاندا گناہاں دا پرے واپس آندے تے گناہاں تو پاک صاف ہو کر کے آندے اللہ اکبر ایڈی برکت والا شہر ہے اوتھے بندہ ایک نماز پڑھ دے اللہ 1,00,000 نماز دا ثواب عطا کر چھڑ دے اللہ تانوں لے دے ایسے سال لے دے اللہ تانوں 2026 دا حج نصیب فرمائے اللہ دی قسم اتھوں دی گل مکے دی گل آئیے کہ میں دل دے قطوں مجبور آؤں ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے نبی دا مسلح او سوگنا مغلہ گناہگار اکھیاں نو مولا پہ کھا دے تیرا کرم مولا بڑا گی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا لگدا ہے تہاڈا فیصلہ باد چھڈن نوں دل نہیں کردا ہیں کو سبحان اللہ اللہ تانوں مدینے لے دے مکے لے دے اللہ تانوں اوتھے ہی رکھ لے شیخ عباس صاحب تشریف فرماؤ 15 دن پہلے اسی مکہ المکرمہ دے اندر اکٹھے ساں او منظر میری آنکھاں دے سامنے تیرا کرم مولا بڑا گی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہاراں میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہاراں مینوں حجر اسود دے بوسے کرا دے اے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے میں مکہ وی ویکھاں مدینے وی جاواں اوتھے سجدے پہ کے تے تینوں مناواں اوتھے سجدے پہ کے تے تینوں مناواں اوتھے
سجدے پہ کے تے تینوں مناوا میرے دل دیے آسے تو کر دے معافے ساڈے سارے عیباں تے پردے تو پا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے اور بڑی بڑی دعا دے آمین کہہ دینا رمضان دا ہووے پاکی مہینہ تے اکھیاں دے سامنے ہووے بس مدینہ اوے رمضان دا ہووے پاکی مہینہ تے اکھیاں دے سامنے ہووے بس مدینہ شہری کرانا لے افطاری ویلے شہری کرانا لے افطاری ویلے کھجوراں تے زمزم رج کے پلا دے صدقے جاواں نبی پاک دے شہر دے اندر آئے اس شہر ورگا شہر کوئی نہیں میرے پیغمبر جس ٹائم اس کائنات کے اندر آئے وہ ٹائم ہی بڑیاں برکتاں والا ہے نا فجر تو پہلے دا ٹائم ہے جس فجر طلوع ہونے والی ہے کہ میرے پیغمبر اس کائنات کے اندر تشریف لے کر کے آئے 9 ربیع الاول سوار دا دن محمود پاشا پھلکی ماہر فلکیات لکھ دینے میرے پیغمبر سوار والے دن صبح صبح دے ویلے اس کائنات کے اندر تشریف لے کے آئے ادھر میرے پیغمبر اسلام اسلام اس دنیا تے تشریف لے کے آ رہے سن ادھر اللہ دا قرآن اعلان کر رہے ذرا قرآن سنیا دے امام تادا کرنا ہوں اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین فرمایا تحقیق اسی مومنات تے شان کیتا اپنا رسول بھیجیا کہ میرے پیغمبر دے آن تو پہلا خندیرے ہی خندیرے میرے پیغمبر دے آن تو پہلا جہالتیں جغالتاں زلالتیں زلالتاں گمراہیاں گمراہیاں لوگ بیت اللہ دا طواف بھی کپڑے اتار کر کے کریا کر دے سن بیت اللہ دے اندر 360 بت رکھ کے انہاں دی پوجا کریا کر دے سن میرے پیغمبر دے آن تو پہلا لوگ جمدیاں تیاں نو گڑے کھود کے زندہ درگور کر دیندے سن چھوٹی جی گل تو لڑائی ہو جاندی تے کئی 100 سالاں تک لڑائیاں چلدیاں رہندیاں میرے پیغمبر تشریف لے کر کے آئے اس وقت اس کائنات دے اندر تشریف لے کے آئے جدوں رات دا خندیرا جا رہیا سی دن دا اجالا آ رہیا سی میں کیا مالکا تو اپنے پیغمبر نو زور دے ٹائم ہی پیدا کر سکدا سے اثر دے ٹائم ہی پیدا کر سکدا سے اللہ مغرب تے عشاء دے ٹائم ہی ادھی رات ہی پیدا کر سکدا سے آخر قیامت آ گئے میرے مالک دسنا تو اپنے پیغمبر نو اس وقت اس دنیا تے بھیجیے جدوں رات دا خندیرا جا رہیا سی تے دن دا اجالا آ رہیا سی مینوں انج لگدا ہے مشیت کہندی ہوئے وعدہ تے خطیبہ میں اپنے پیغمبر نو اس وقت اس کائنات دے اندر اس بات تے مبعوث کیتا ہے کہ میرے محمد دی ختم نبوت دا سورج چڑھ گیا ہے گن جناب شرک دے کھنیرے مک جان گے بدعات دے کھنیرے مک جان گے اور رسم و روایت دے کھنیرے مک جان گے میرے پیغمبر دنیا تے تشریف لا کر کے آئے بی بی آمنہ دے بطن اتخر دندروں پیدا ہوئے انج سیدہ آمنہ میرے پیغمبر اسلام دا رخی انور دیکھ دیا نے بدی آسمان نول ویندیاں نے بدی میرے پیغمبر دا چہرہ ویندیاں نے کہندیاں نے مالکا ایڈا سونا لال عطا کیتا ہی ایڈا سونا پتر عطا کیتا ہی اللہ ادھیان تو پہلے ہی ادھے بابا نو دنیا تو بلا لیے مالکا تو جاننے باپ ہی ہمدہ ہے جڑا پتران دے لاڈ کر دے باپ ہی ہمدہ ہے جڑا پتران دے چاہ کر دے کون میرے لال نو لاڈ ڈائے گا کون میرے لال دیاں محبتاں تے چاہواں نو پورا کرے گا میں نو انج لگ دے آسمان والا رب کہندہ ہے علمی اٹی تکا علمی اٹی تکا علمی اٹی تکا علمی اٹی تکا یتیمن فاوا سنیو اساں تنو یتیم پیدا کر کے عظمت عطا کر دیتیاں آمنہ تو کہنی ہے میرے بیٹے نو لاڈ کون لڈائے گا
میرے بیٹے نال محبتاں کون کرے گا آمینہ میں تیرے لال نیا شانہ دیوانگا او تھان تھان نہیں گونا جتے تیرے سونے محمد دا نام نہیں ہونا او تھان تھان نہیں ہونا جتے سونے محمد دا نام نہیں ہونا اللہ کو اکبر پھر اللہ تعالیٰ نے انجنا چمکایا 1500 سال ہو گئے نے میرے پیغمبر نو اس دنیا تو اس دنیا تے آیا 1500 سال پہلے میرے پیغمبر اس دنیا تے آئے 63 سال کچھ مہینے تے کچھ دن دی آپ دی خیات تجیبہ آج بھی نبی پاک نال محبت کروا لے اربان دی تعداد دے اندر موجود نے وہ دی وجائے اللہ نے یتیم پیدا کر کے میرے پیغمبر نو شانہ عطا کیتیاں یتیم پیدا کر کے میرے پیغمبر نو مقام عطا کیتا تے فقیر جگہ جگہ تے کہندا پھر دے طاقتی شان والیا فلکاں تے جان والیا طاقتی شان والیا فلکاں تے جان والیا شان تیری بلے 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 تھک گئے کو سبحان اللہ اونچی کو سبحان اللہ محبت نال پھر کو سبحان اللہ اور سبحان اللہ کو نہیں تے میں مڈو تقریر شروع کر لینا ایدہ مطلب تجھے بس ہوئی پئی تواڈی ایک باری ذرا سینے دا زور لا کے دوویں ہاتھ چوک کے کو سبحان اللہ او شان تیری بلے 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 شان تیری بلے بلے رب وی سلام گلے شان تیری بلے بلے رب وی سلام گلے دشمناں دے پیراں تھلے چادراں وچھان والیا فلکاں تے جان والیا طاقتی شان پڑھو نا طاقتی شان والیا فلکاں تے جان والیا فلکاں تے جان والیا اور تذکرے نعام تیرے عام تیرے عام تیرے تذکرے نعام تیرے ہوندے صبح شام تیرے تذکرے نعام تیرے ہوندے صبح شام تیرے بادشاہ غلام تیرے بکریاں چران والیا فلکاں تے جان والیا میرے پیغمبر دنیا تے آئے سجدہ آمینہ نے نا نبی پاک نو ویکھیا نالے ویندیاں نے نالے محبت دے تے خوشی دے اکھاں وچوں آنسو آ گئے رو کر کے کہندی اللہ سونیا ایڈا سونا بچہ تے اج تک میں ویکھیا ہی کوئی نہیں آسماناں تو آواز آندی ہے آمینہ تو ویندی کتھوں میں اپنے محمد ورگا بنایا ہی کوئی نہیں صلی اللہ علیہ وسلم سردار عبدالبطلہ وال پیغام کیا ہے آئے نے نبی پاک نو اپنی ہتھیلیاں تے اٹھائے بس میں 5-7 منٹ دے اندر تقریر مکا دین لگا توجہ کرنا انج جا کے بیت اللہ دا طواف کیتا ہے نبی پاک واسطے ادرادی عمر دیاں دعاواں کیتیاں نے تے ویکھ کے خوش ہوندے پے نے کائنات دے لوگوں جیڑا وی نبی پاک نو ویکھن واسطے آندا ہے آپ دا رخ انور ویندے تے بڑا خوش ہوندے تے کہندے نے ایڈا سونا بال تے اج تک ویکھیا کوئی نہیں تے میں جبریل امین نو پوچھیا جبریل اے تے نبی پاک دے چاچے تائے آپ دیاں پھپھیاں آپ دے رشتہ دار کہہ رہے نے محمد ورگا صلی اللہ علیہ وسلم اسی ویکھیا ہی کوئی نہیں تو دسنا عائشہ رضی اللہ تعالی دا بیان کر دیا نے نبی پاک نے فرمایا حضرت جبریل آئے آگے کہنے نے سونیا لما کلبت الارض مشارقا و مغاربا ولم اجد رجلا افضل من محمد صلی اللہ علیہ وسلم جبریل کہنے نے سونیا میں مشرق دے اندر بھی گیا مغرب دے اندر بھی گیا کائنات دا چپا چپا دا چھوڑے پر سونیا تواڈے ورگا سونا مینوں نظر ہی کوئی نہیں آیا ایڈا سونا اللہ تعالی نے میرے پیغمبر نو بنایا اللہ اکبر حضرات توجہ کرنا میں ایک گل کہنا چاہنا کھل کے کہنا چاہنا علل اعلان کہنا چاہنا ڈنڈے دی چوٹ کہنا چاہنا کئی میرے بھراواں نو غلط فہمی پئی یا بات دتی گئی بھلےکھا پیا یا بھلےکھا ڈال دتا گیا کہندے نے جی وہابی نبی پاک نو بڑے بھرا جنہ جان دے نے سنو میں الحمدللہ اہل حدیث ہاں اہل حدیث دا پردمدا میں تواڈے سامنے بازار دے اندر بیٹھ کے اپنے علماء دی موجودگی دے اندر اے سینکڑوں دے مجمع دے اندر اے گل دا اظہار کر کے چلنا
میرا عقیدہ کیے نبی پاک علیہ الصلوۃ والسلام وڈے بھرا تے دور دی گل ہے سنو میرا عقیدہ سنو میری محبت سنو میری عقیدت سنو میرا پیار میرا ایمان ہے نبی پاک دنیا تے نہیں چھڑائے اس کائنات دے اندر میرے پیغمبر نے گھڑے تک قدم نہیں سی رکھیا آپ عالم ارواح دے اندر ساری کائنات تو اللہ میرے پیغمبر حضرت ابراہیم دیاں دعاواں دے اندر ساری کائنات تو اللہ نبی پاک حضرت عیسیٰ دی بشارتاں دے اندر پوری کائنات تو اللہ میرے پیغمبر بی بی آمنہ دے خواب دے اندر پوری کائنات تو اللہ میرے پیغمبر حلیمہ سعدیہ دی چوپڑی دے اندر پوری کائنات تو اللہ 14-15 سال دی عمر دے اندر میرے پیغمبر نے شام دا سفر کیتا میرے پیغمبر اس سفر دے اندر ساری کائنات تو اللہ 25 سال دی عمر دے اندر میرے پیغمبر نے سیدہ خدیجہ دے نال نکاح کیتا میرے پیغمبر اس وقت ساری کائنات تو اللہ 40 سال دی زندگی دے اندر میرے پیغمبر نے نبوت دا اعلان کیتا میرے پیغمبر ساری کائنات تو اللہ رحمت کائنات میں طائف دی وادی دے اندر لا الہ الا اللہ دیاں صداواں بلند کیتیاں اس وقت میرے پیغمبر پوری کائنات تو اللہ نبی پاک مکیوں ہجرت کر کے مدینے دے سفر تے نکلے سفر ہجرت دے اندر میرے پیغمبر پوری کائنات تو اللہ آپ غار ثور کے اندر گئے اوتھے پوری کائنات تو اللہ میرے پیغمبر ام معبد دی کٹیا کے اندر گئے اوتھے پوری کائنات تو اللہ میرے پیغمبر چلتے چلتے قبا بستی کے اندر آ کے نبی پاک نے ڈیرے لگائے پوری کائنات تو اللہ رحمت کائنات اتھوں نکلے میرے پیغمبر نے حضرت ابو ایوب انصاری دے گھر کے اندر آ کے قیام کیتا نبی پاک پوری کائنات تو اللہ رحمت کائنات بدر دے میدان دے اندر گئے پوری کائنات تو اللہ آپ احد دے اندر پوری کائنات تو اللہ میرے پیغمبر کائنات دے لوگوں آپ دا بچپن پوری کائنات تو اللہ آپ دا لڑکپن پوری کائنات تو اللہ آپ دی جوانی پوری کائنات تو اللہ میرے پیغمبر دی مکی زندگی پوری کائنات تو اللہ میرے پیغمبر دی مدنی زندگی پوری کائنات تو اللہ میرے پیغمبر دا ہاتھ اٹھانا پوری کائنات تو اللہ میرے پیغمبر دا سجدے دے اندر سر جھکانا پوری کائنات تو اللہ میرے پیغمبر دا نماز دے اندر قیام فرمانا پوری کائنات تو اللہ آپ جب تک اس کائنات دے اندر رہے اللہ کی قسمیں میرا ایمان ہے ساری کائنات تو اللہ آج روضہ پاک دے اندر آرام کر رہے ہیں پوری کائنات دے اندر اللہ کل قیامت دا دن ہوئے گا میرے پیغمبر عہدے کوثر پہ تشریف فرما ہوڑے پوری کائنات تو اللہ آپ قیامت والے دن نبی پاک جنت دے دروازے تے جان گے اسی انشاءاللہ نال ہوواں گے نبی پاک جنت دا دروازہ کھلوان گے پوری کائنات تو اللہ نظر آن گے نعرہ تکبیر شان مصطفیٰ شان مصطفیٰ شان مصطفیٰ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت شان مصطفیٰ قاری احمد حسن ساجد صاحب اچھا ہون آج تو بعد بھی کو بندہ کہے بھابی وڈے نبی پاک نو وڈے پرا جنہ جان دینے پھر ساڑھا دے صبریے ساڑھا دے صبریے ساڑھا دے ایمان ہے سونا نبی تے ایک پاسے ساری کائنات مل کے میرے محمد دے شہر دا بھی مقابلہ کر سکتے ہوئے وہ شہر تے دور دی گلے میرے پیغمبر دے بلال دا بھی مقابلہ ہو سکتا اللہ اکبر اللہ میرے ویرو اللہ دی قسمیں میں غلط فہمیاں وچ نہ پہو میرے پیغمبر دا آنا پوری کائنات تو اللہ سونے نبی اس دنیا تے آئے ایک کون آیا جدے آیا بغارام مسکرا پیاں تقریر موگی ہے بولو کون سبحان اللہ نہ بولے تے سچی میں مڈوں شروع کر لینی اچھی کو سبحان اللہ ایک کون آیا جدے آیا بغارام مسکرا پیاں چمندا آیا گیا والی بغارام مسکرا پیاں کھلے نے پھل تے کلیاں ہزاراں مسکرا
پئیاں تے جنہ راواں تو لنگ گئی سواری پیر مدنی دی جنہ راواں تو لنگ گئی سواری پیر مدنی دی او تھاواں بن گیاں جنت اور راواں مسکرا پئیاں کون آیا جدے آیا بغاراں مسکرا پئیاں اور بڑی کمزور سی سواری حلیمہ سعدیہ دی سونے نے دیدوں پڑیاں مغاراں مسکرا پئیاں کون آیا جدے آیا بغاراں مسکرا پئیاں اللہ دا قرآن کی اعلان کر رہے ہیں فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى میرے پیغمبر پیدا یتیم ہوئے نے لیکن اللہ نے شان سب تو اعلیٰ عطا کیتا ہے شان سب تو بلند عطا کیتا ہے اے جویں نبی پاک علیہ السلام دی آمد دی خوشی ہر مسلمان نوے ماشاءاللہ جنہاں نو خوشی یاد کھڑے کرو ماشاءاللہ میرا یقین ہے اس مجمع دے اندر وہابی بھی بیٹھے نے دیوبندی بھی بیٹھے نے بریلوی بھی بیٹھے نے اہل تشیع بھی بیٹھے نے تانوں سارے نو خوشی ماشاءاللہ سارے نو خوشی ہے نا ہن پہلی گل اے تے غلط فہمی دور ہوئی کہ فلاں ماندا ہے تے فلاں نہیں ماندا فلاں نو خوشی ہے تے فلاں نو نہیں خوشی اے غلط فہمی تے دوسری جڑے ماشاءاللہ نبی پاک دی آمد دی خوشی ہے دوویں ہاتھ چکو ایک باری انج ماشاءاللہ چہریاں تے پھیرو کو خوشی نظر آئی ہیں کو خوشی نظر آئی اللہ سانو اے بھی خوشی منان دی توفیق عطا فرمائے اے نبی پاک دی آمد دی خوشی اللہ اکبر اے دے والی کنے دھیان کرنا ہے اے دے والی کنے غور کرنا ہے مسلمانوں دل سے کریں قبول سیرت رسول دل سے کریں قبول سیرت رسول کی بس آخری جملے نے میں محبت نال سنا کے اجازت چاہوں گا کیونکہ ہفتہ چل ہے نا سیرت رسول نو دلوں قبول کرم دا ایک باری محبت نال سجا چکے گا سبحان اللہ دل سے کریں قبول سیرت رسول کی دل سے کریں قبول سیرت رسول کی جنت میں لے کے جائے گی چاہت رسول کی جنت میں لے کے جائے گی چاہت رسول کی پلٹے گو وفادار وفا کر کے دکھاؤ بنتے گو وفادار وفا کر کے دکھاؤ بنتے گو وفادار وفا کر کے دکھاؤ سنت پہ سب سنت ہے سب کی سنت چہرے پہ سجاؤ یہ ہے سنت رسول کی داڑھی چہرے پہ سجاؤ یہ ہے سنت رسول کی دل سے کرو قبول سیرت رسول ساقی کوثر سونا ہے شاپ محشر
حشر میں ہوگی قبول شفاعت رسول کی، دل سے کرے قبول سیرت رسول کی، جنت میں لے کے جائے گی عقیدت رسول کی، جنت میں لے کے جائے گی چاہت رسول کی۔ اللہ سونے دا سچا فرما بردار بنائے، تابعدار بنائے، کتاب و سنت دے مطابق زندگی بسر کرم دی توفیق عطا فرمائے۔ اچھا اچھا حاجی رمضان صاحب، ماسٹر عبدالرشید صاحب، حاجی اکرم باللہ صاحب، حاجی بشیر صاحب، حاجی اقبال صاحب، عبدالحق صاحب، عبدالباری بٹ صاحب، بابا جی مشتاق صاحب، بابا جی مصطفیٰ صاحب، بابا جی صادق صاحب، بابا جانی اللہ والے اور دیگر جتنے بھی معاہدین اس دنیا تو چلے گئے، اللہ سب کی مغفرت فرمائے۔ ساڑھے جتنے بھی پیارے میرے والدین سمیت فوت ہو گئے، اللہ سب دیا قبرانو جنت دے باغ بنائے۔ اے مسجد اللہ دا کار ماشاءاللہ اللہ انہوں آباد فرمائے۔ فوت ہو گئے فضل مستان صاحب انہوں دی والدہ محترمہ اللہ انہوں دی مغفرت فرمائے۔ اے مسجد رحمان اللہ انہوں رہن دنیا تک آباد فرمائے۔ تسی دیکھ رہے ہو ماشاءاللہ نال دا پلاٹ مسجد دے واسطے خرید لیا گئے، ایدی تعمیر شروع کرنی ہے تے جنہیں ساتھی آئے ہو میں درخواست کراں گا ایدی تعمیر دے اندر حصہ ڈالو۔ اگر 10 روپے دی توفیق ہے تے 10 روپے حصہ ڈال کے جاؤ، 10 لاکھ دی توفیق ہے تے 10 لاکھ حصہ ڈال کے جاؤ۔ اے ایسا صدقہ جاری ہے قیامت تک ایتھے نمازاں پڑھیاں جاندیاں رہنیاں نے، انشاءاللہ تو اڈا اکاؤنٹ نیکیاں والا جاری رہنا ہے۔ اٹھو سارے ساتھی جنی جنی توفیق ہے حصہ ڈال کے جاؤ، اللہ تعالیٰ تنو جزائے خیر عطا فرمائے۔ ماشاءاللہ ساڑھے بھائی ابو بکر عارف صاحب انہوں نے چھوٹے بھائی المکہ سٹی سینٹر والے انہاں آغاز کیتا ہے نیکی دے کام دے اندر سبقت لے گئے 500 روپے اس کار خیر دے اندر حصہ ڈالے، تسی بھی حصہ ڈالو جیباں چاہت پاؤ۔ 10 روپے کوئی بندہ خالی نہ دے، یقیناً خیر تو محرومی ہے اگر تسی خالی گئے۔ سارے ساتھی بڑھ چڑھ کے اس کار خیر دے اندر حصہ ڈالو۔ بڑیاں نعتاں سنائیاں نہیں اللہ تعالیٰ برکت۔ اٹھو سارے ساتھی بھئی جلدی جلدی ماشاءاللہ جزاکم اللہ بارک اللہ خیر۔ محترم شیخ محمد اسحاق صاحب ماشاءاللہ کسے بھی خیر دے کام دے اندر پیچھے نہیں رہندے، انہاں بھی اپنا حصہ ڈالے، اللہ برکتاں عطا فرمائے۔ سارے ساتھی اٹھو بھی ماشاءاللہ بارک اللہ فیکم۔ کوئی ساتھی لکھانا چاہتا ہے تے لکھا دیو۔ ایک حدیث سن لو نبی پاک دی، نبی پاک نے فرمایا من انفق زوجین فی سبیل اللہ۔ ملک محمد اکبر صاحب انہاں دی طرفوں 10,000 روپے اللہ انہاں نوں صحت ایمان والی لمبی زندگی دے، اللہ انہاں دی رزق مال جان دے اندر برکتاں اے پڑھو جی رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ نبی پاک نے فرمایا من انفق زوجین فی سبیل اللہ، جڑا بندہ اللہ دے رستے دے اندر جوڑا خرچ کردا ہے اللہ تعالیٰ نوں ایڈا چنگا لگدا ہے۔ کل قیامت دا دن ہوئے گا جنت دے دروازیاں تے فرشتے کھڑے ہون گے تے اس بندے نوں آوازاں لگان گے یا عبداللہ ھذا خیر، اوے اللہ دے بندیا دنیا تے جڑیاں نیکیاں کردا رہے آجا